حميدا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. قال تعالى في موضع آخر: والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. قال تعالى في مقام آخر: يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله. قال رسول الله صلى الله عليه وسلم: السخي حبيب الله. صدق الله العظيم. ظلم ذلت دے وچ پھتا اندھارا پکڑ کے بہ گئے متھا چاندر حضرت وی ویام نادا جڈا دا ابھرے بلا نی لتھا اے جنت وچ میں ہور قصور رہتے ہیں مائنے مانا ضرور رہتے ہیں جنت تو میرے دل کا طواف کر میرے دل میں حضور رہتے ہیں یا الہی دکھا دے ہم کو مدینہ وہ کیسی بستی آئے جہاں پر دن رات میرے اللہ تیری رحمت برستی ہے سارے حضرات درود شریف پڑھو محبت نا صلی اللہ علیہ وسلم بھائیو دوستو بزرگو آج دائے پروگرام محض خالصتاً اللہ دی رضا دا پروگرام ملک کالو صاحب جھنڈیر حاجی قادر بھائی جھنڈیر حاجی صادق حسین ملک صوبہ جھنڈیر ملک اقبال جھنڈیر صاحب ملک عرفان حسین جھنڈیر قاری محمد امین صاحب انہیں دوستیں پروگرام اس واسطے رکھے جو اللہ دے دین دا جلسہ رکھوں تے متا رب راضی تھی ماشاءاللہ دریا دی بھک دے اوتے تو سا اتنا حضرات تشریف گھنایو معلوم جیندے جو اللہ دے دین نال قرآن نال پیار ہے تو اجی میں کوئی کتھے نہیں ٹورتے ویندا سارے دوست تشریف گھنایو اللہ سی تو دا آون قبول فرماوے آمین بندہ ناچیز کو سارے بھائی میرے بھرا مخلص دوست حضرت مولانا محمد اختر جھنڈیر صاحب انہیں دا حکم تھا انہیں میں ٹائم گھدا اللہ سہین دی مہربانی دے نال اللہ سی گھنائی تساں بھراویں دے زیارتاں تھن دل خوش تھے مسلمان بھرا کو جو ملے دل خوش تھی ویندے ہاتھ بعد چھوڑ دین اللہ سی گناہ کو پہلے دھو چھوڑے دے ماشاءاللہ میں تو پہلے حضرت حقانی صاحب اپنے خیالات دا اظہار فرمینے پہ ہن میرے بعد حضرت مولانا عبدالحمید صاحب توسوی دامن برکاتم العالیہ او تشریف گھنو سن تو دوستو جنا اللہ دے نات خرچ کرے اللہ بہنڈے دے یہ میں ہے کہنا بھائی
حضرت موسیٰ پاک سہی اللہ سہی تو ویندے پن رستے وچ غریب بیٹھے غریب دے موسیٰ اللہ سہی کو سنہا وائندے وی جو تھوڑا تھوڑا رزق جو میں کو دینا پئی میرا پیٹ نہیں بھریندا بھوک میری رہ ویندی اے میں ہر بان کو آنجا کی جڑا کچھ میرا رزق ہکے ویری میں کو دے جا جتی جاڑے زندگی دے باقی ان میں راجتے دا روٹی کھا گھنزا ایکو تھوڑا گھٹ کر بیٹا صاف آواز ہوئے ایکو گھٹ آواز کوئی کھول اللہ دا نبی موسیٰ علیہ السلام غریب دا سنے آدھی تینے اللہ غریب تینا دے جو تھوڑا تھوڑا رزق جو دینا بیٹھی میرا پیٹ نہیں بھریندا بھوک میری رہ ویندی اے اللہ سہی کو آکھو جتی جاڑے زندگی دے نہ جڑا میرا رزق ہکے ویری دے وے راجتے تا روٹی کھا گھنزا اللہ سہی ورمائے موسیٰ جڑا تھوڑا تھوڑا ہی کو ملدا پے ہی دی قسمت ہی ہا کو جے باقی وعدے ہکے ویری دیو ٹھیک ہے اللہ پاک نے او غریب کو ہکے ویری رزق چا دیتا مہینے دو دا جیری زندگی ہے اللہ پاک نے ہکے ویری رزق چا دیتا تے موسیٰ پاک سہی غریب کو آتے آکھے نے رب تے کو ہکے ویری تیرا رزق دیندا پے اللہ دا نبی موسیٰ علیہ السلام سنہا دے دے گے پے ولا موسیٰ پاک سہیں دا کئی مدت بعد ولا اٹھاؤں گزر جو تھے آمین دیکھیں او غریب چٹے کپڑے پئی بیٹے ٹھاٹ بڑھائی بیٹے یا لنگر خانے چل دے پین مخلوق خدا دیے روٹیاں کھندی پئیے اللہ دے نا دے لنگر کھولی چلیں دا غریبے کو کھویں دا بیٹے حضرت موسیٰ سہیں اللہ سے کو درخواست کی تینے اللہ اندہ در رزقی تھوڑا جا ہاتھ زندگی چھوڑی جائیں ایتہ لنگر چلیں دا بیٹھے مخلوقاں روٹیاں کھندیاں پینا ٹھاٹ جمعیں بیٹھے اندھی کیا وجائیں اللہ پر میں موسیٰ جیرہ کو جی کو میں دیتے ہی اگو میرے نات دیوان شروع کرنی دے جیرا میرا بندہ میرے ناتے خاج کرے میں اللہ ادھر رزقی ودھا چھوڑی عمری ودھا چھوڑیے میں او لوگو حدیث پاک اندر رحمت قنا صلی اللہ علیہ وسلم سے فرمان مبارک اسخیو حبیب اللہ سائیں فرمیدن جیرا سخی بندہ ہے او اللہ دا دوست ہے سارے اندر مٹھی کٹیاں بینوں غریب ہمسایہ شدہ بیٹھے اپنے گھر چار چار کھانے پکے بین اتنا یو گینی جو غریب اپا پی پے ایدھے گھری چھوڑے جا بوڑ چھوڑے جا بھاجی دیوا بھیجا ایدھے بچے کھاتے اپنا پیٹ بھار گئے کائنا اے گال ہون کائنی ہون دا فرط فریے کیا ماں تو پہلے کیا ماں او لوگو نبی سیدہ فرمان مبارکے جیدہ ہمسایہ بکھا بیٹھے تے اون اپنے ہمسایہ دی پرواہ نہیں کی تھی اون دے ہوتے اللہ بھی نرازے اون دے رسول ہی نرازے وے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سہی نے سنے نبی سہی کو دعوت کی دیئے کہیں حضرت عثمان غنی سخی جوان ہن سخی ہن کہیں نہ ہن رحمت کہنا سہی کو گھندے اندے پن صحابت جماعت نالے کملی والے تشریف کی دی اندے نہ حضرت عثمان سونے کو اپنے گھر گھندے اندے پن کملی والے سہی اگو تشریف کی دی ویندے نہ صحابہ پچھوے نہ ویندے ویندے رستے دے وچ نبی سہی رک پن والا پچھو تے مڑ تے دیکھ تے مسکرا تے فرمے دے نا عثمان پچھو کیا کریں دے اندو
حضرت عثمان عرض کرنے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تواڈے قدم مبارک گندا ہندا جتنا تواڈے قدم میرے گھر تو نہیں اوسن اتنا عثمان غلام آزاد کرے سی ہیں ممیا اتنا کیا حضرت عثمان سے آکے میں غلام آزاد کرے سا جن جے ویلے حضرت عثمان سیندی دعوت خویج گئی دعوت دے بعد حضرت عثمان سین نے جتنا سونے دے قدم مبارک این اتنا غلام آزاد کر دیتے حضرت علی رضی اللہ تعالی عنہ سی وی دعوت جہنم گھر جن جے ویلے حضرت علی سی آئے نا اپنی گھر والی کو بی بی فاطمہ دا زارا کو آگے نے فاطمہ آج حضرت عثمان دی دعوت ہیں میں عثمان دی دعوت کھا دے بڑا متاثر تھیا کیا ہے بی بی فاطمہ پوچھے کیا ہا آگے دعوت بھی سونی ہے سونے عثمان دی دعوت ہیں کھاون والا بھی سونا محمد پاک صلی اللہ علیہ وسلم سے آنا وال جتنا حضرت عثمان دے گھر توڑی رحمت کائنات دے قدم مبارک ہیں اتنا حضرت عثمان غلام آزاد کی دے بی بی فاطمہ دا زارا فرمی نے سونا علی تو سامنے دے نال تھی وہ تا آجا اللہ دے محبوب کو اسا دعوت چا دینو حضرت علی سے فرمینے میں نالا بی بی فاطمہ آدین تو دا ونجو اللہ دے محبوب کو ساڈا وہ جے دی میں کھانا پکانا تیار کریں دیا جنل حضرت علی سے سڈن کے نا بی بی فاطمہ دا زارا بوزو کر مصلی تے آتے روتے آتے عرش والا میرے پلے کئی شائع کہے نہیں محبوب تیرے کو دعوت نیتی بیٹھو اللہ پلے کئی شائع کہے نہیں آج فاطمہ نے لاج رکھی جا آج دی ضعفہ ہوئے آتک کیوں دینا پئی دوستے کو سجی گھر اچ کسا ہے جڑا کچھ ہے لوگے کو کھوائی بینی پمیا ہن اللہ معافی ہن بخیلا تلی گال ہے نہ زکات دین دینا نہ عشر دین دینا نہ غریب تے خرچ کرین دینا نہ اولاد تے خرچ کرین دینا زمینا گھنی دے پن ٹریکٹر گھنی دے پن مربے گھنی دے پن بنگلا اچا تھی دا وے دے غریب دی تھی دا بوچھن کہے نی بی بی فاطمہ دا زارا دن سونا لی ونجو تو دا ساڈا رحمت کہنا صلی اللہ علیہ وسلم سہی کو او سنن کے نبی بی فاطمہ سین بزو کار مسلح تے روتیا عرش والا تیرے محبوب کو دعوت نیتی بیٹو پلے کئی شائع کہنی فاطمہ دی لاج رکھی جا رحمت کہنا صلی اللہ علیہ وسلم تی تشریف کے نائن صحابہ دی جماعت نالے جنلے مہمان آگے نا حضر علی سے فرمینن فاطمہ کھانا چاہو بی بی فاطمہ دزار رضی اللہ تعالیٰ عنہ نے چلہیں دے اتے ہانڈیا کھڑا تے او تو ڈھاک دے کھڑایا دوئی مگ دی ودی اللہ مہمان آگے نا انہیں دے سامنے بے خوندا نہ کری اللہ آج فاطمہ دی لاج رکھ جا تیرا محبوب ساری دعوت ساری گھر کھاوان آیا بیٹے جے جے ویلے بی بی فاطمہ زارا گئی ہے ہاں جے تو ڈھاک جو لاوے اللہ جی خوشبو پیدا کی دیئے سارے صحابہ حیران ان بھی این جی خوشبو آئی تین سے سنگیاں صحابہ حیران جنلے بی بی فاطمہ زارا سینے کھانے پاپا دے نتن صحابہ حیران صحابہ دے آج تے سائن جا کھانا نہیں کھا دا حیران تھے بیٹن صحابہ کملی والے سائن فرمین صحابہ حیران کیوں چھی دے بے بے میری فاطمہ تو
کو جنت دے کھانے کھویں دی پئیے او لوگو جن دے ویلے دعوت کھویں گئیے وال بی بی فاطمہ دزارا مصلی تے آدے دوجھی دوا رو تے آدے اللہ سونے عثمان غلام آزاد کیتے آنا اللہ میں دعا منگدیاں جتنا تیرے محبوب دے سارے گھر تو نہیں قدم آئین جتنا تیرے محبوب دے امتی جہنم میں جنا انہیں کو آزاد کر تے جنہ دا حقدار بنا دے بی بی فاطمہ سینیا دعا جو منگیے اللہ پاک نے جبرائیل علیہ السلام کو بھیج دیتے جبرائیل جی میرا اللہ وانج میلے محبوب دعا انہیں کو آنکھو سائیں فاطمہ سین دعا منگیے تو آڈے ایک قدم دے بدلے تو آڈے ایک قدم دے بدلے کئی کئی ہزار جہنمے کو جہنمے جو آزاد کرتے جنت دا حقدار بنا دیتے میں او لوگو سخی اللہ دا دوست ہوندے بخیل شیطان دا دوست ہوندے اللہ دولت دے وی عمرہ کر اللہ دولت دے وی غریبیں تے خرچ کر اے تیری دولت حضرت عثمان دی سنت زندہ کر رہے ہیں تیری دولت غریبیں تے خرچ تھیویں مسکینیں تے خرچ تھیویں ہن تے چنگے چوکھے دی ہر کی خوش آمد کریں دے غریب شدہ جو آونجے گھر بیٹھ آوندے آدے ہکو آکھو کہیں نہیں بیٹا چنگا چوکھا کے آگے کھانے تیار تھیندے پن غریب شدے کو کہ پوچھدا ہی کہیں نہیں او لوگو مظلوم دی ڈاک اللہ دی بارگاہ وچ پوجھ دیے وے مظلوم دا ٹھڈا پھوکا خدا دا عرش ہلا دینے وے ایویں ہے کہ نا بھائی ہائے ہن کے چار مائن چنگا چوکھا کے ایم ایل اے ایم پی آ ونجے تے زندگی وڈی دکان ہے کہ مربیاں لے ہوندے کو ڈاڈا کھانے خوش آمد ہوندی اگو پچھو بھنجو سے دھرو کے غریب شدا ونجے کو اٹھی دے ہاتھ دیون کو تیار کر بھائی صاحبا اللہ کو غریب پیارے غریب نال اللہ پیار کریں دے وبیاں رحمت کے نا صلی اللہ علیہ وسلم سے فرمینے میں محمد خود بھی یتیم کیا مت لے جاڑے ہو سا غریب یتیم دے نال غریب آدمی امیر آدمی کنو 500 سال پہلے جنت ویسی حدیث پاک اندے رحمت کے نا صلی اللہ علیہ وسلم سے مکہ تو مدینہ پاک میں دے پنا مدینہ دا صحابی حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ غریب آدمی ہے اپنی گھر والی کو آزن اللہ دے بندیا بہاری دے جھاڑو دے مکہ تو مدینہ پاک رحمت والے نبی اندے پن متا سونا ساڈا مہمان آتھی وے وے آخری پن دل وڈے ہوں ابو ایوب انصاری سی گھر والی کو آدن بہاری دے جھاڑو دے امام لمبے آندے بن مت سالا مہمان آتھی وے حضرت ابو ایوب انصاری دی گھر والی آ دیے ابو ایوب کچھ کملی والا کچھ سا غریب ہوا سائیں کو وڈے وڈے لوگ دعوت اسا غریب دی بات کائیں پوچھنی ہے حضرت ابو ایوب انصاری آدن بہاری بھی دے جھاڑو بھی دے لا تکنا تو میں رحمت اللہ اللہ دی رحمت کا نو نا امید کیوں تھی نی پہ یہیاں کملی والے سی مدینہ پاک جنلے پہنچے نعرہ تکبیر لگے نا وڈے وڈے لوگ سائیں کو دعوت دینے پہ تاجے رائے کھڑے زمین دا رائے کھڑے نا سرمائے دا رائے کھڑے وڈے وڈے لوگ سونے کو نا حضرت ابو ایوب انصاری دل دل جو روندہ کھڑے یا اللہ کلو مگدہ کھڑے ڈاڑی ہنجو نال پسائی کھڑے یا اللہ ایہو میمان آج اسا غریبیں دے گریڑے ویج بھیج دے ویا رحمت کے ناس ہیں کو وڈے وڈے لوگ دعوتا دینے پینا کملی والے سائیں جتھے دعوتی دھیرے نا
آپ نے فرمائے میاں دادی ڈھیر نا میں محمد ہی میں کرے نا ڈاچی دے مہار ڈاچی دے اتے جسٹے نا جے دے گھر وائی دے ڈاچی بیتھے دے محمد ہوں دا مہمان تھے دے آئیں اصلا لک دوں او سرینے ودیان دوئی ودے مگدیان مہمان کی تے جے جے ویلے سائیں نے ڈاچی دے مہار ڈاچی دے سٹیے ڈاچی ڈر پئیے ویندے ڈاچی ہار کے امیداں لئی ویندے میرے گھر جلوازیاں ڈاچی ویندے ابو ایوب انصاری دے گھر وائتے ڈاچی بائے تھئیے ابو ایوب دے خوشی کنو ہنجو نکھڑ دیا اپنی گھر والی کو رو دیا دن اللہ دی بانی ڈٹھی مائیں جو تکو آدھا ہم لا تک نہ تو میر رحمت اللہ اللہ کیویں کرم کی دے اللہ کہنا دی رحمت کو اسا غریبے دے گریڑے میں جو بھیج لی دے او لوگو جتا کملی والے سی ہوں میں نتا انوارا دی بارے سین دیئے جتا کملی والا ہو میں اللہ دی رحمت وز دیئے ابو ایوب انصاری دا گھر رحمت دا مرکز بن گئے وے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اٹھائیے نا اید وعدے دو دو جرا مہمان دے نال بندہ کھانا کھاوے اللہ دا حساب ہی کہنا گھنسے نبی زیدہ فرمان مبارکے مہمان دی خدمت کرو عزت کرو ہون تا مہمان آوے سڈے جو سئیاں اے بھی درواز ہیں کم نکل دند این گیا آئیں بلی آنکھو گھار کئی نہیں کھڑا مہمان جو آپ نے آکھر میں آیا کہ بلے اے بھی درواز ہیں کم کس کیا گیا وہ بھی آن اللہ دے بندے رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم سینا فرمان مبارکے غریب تے ترس کرو یتیم تے رحم ہون تے چنگے چوکھے دی جرا سود کھندے یا چار پیسے آگے نہوں دی ٹی سی تھی دی بھئیے او لوگو کنے دا کھڑکیاں کھول دے سنو زیرا سود کھندے بڑھتے ماروانے ان سود خور حاجی صاحب صدی جان پائے گئے استاد جی سود خور حاجی صاحب صدی جان پائے گئے کہاں ہارتا یہ ترٹا کھڑے انہیں بے سائتے کو حرام خور سڈو ویاں جرا سود کھاوے سو حج پڑے ہوں بے سائتے دے بتھار دے لگ سے او لوگو جرا سود کھاوے اللہ نال جنگ کی تھی کھڑے وے سنیا سکھنا ہاں ککھ پلے کہنا سود جو شروع کی دے دا بنگلا بن گئے گڑی آگئے پاف دے کپڑے نے کھڑکاری بے سائتے دے سود خور دے مزد بنیا بیٹھے بے سائتا او لوگو سود خور جیسا مزد بیا بنے اللہ دیا سود خور دی کتے تلا عزت ہی کائنی اللہ دے ہاں ہوں دی عزت دے جرا لکمہ حلال دا کھاوے حلال دا لکمہ کھوزے اللہ اولاد کو نیک بڑے سیا حلال دا رزق کھوزے اللہ دوئی قبول کرے دے حلال دا لکمہ کھوزے اللہ عبادت دی توفیق دے دے جرا لکمہ حلال دا کھاوے اللہ رزق مال جان ایمان برکتاں پا چھڑے دے وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا وَمُسْتَوْدَعَهَا كُلٌّ فِي كِتَابٍ مُّبِينٍ اللہ سے فرمائے نے جتنی روح والی چیز ہیں سارے کو رزق میں آپ دینا حلال کا حلال برکہ دے ہون دستا جی ہر بندہ حرام کھانے دے پی جو تلیا ہوندے بند سیب جو گھنو من اکثر سائم سیب جو گھنو انہیں نہ چنگا پاسا اگوں گلیا ہویا پاسا پیچھوں بندہ ایڈے جو دیتا ہونے ساٹھ دیتا
घर जो चाह दे वंजो बिते जाला के बे शैतान धाथिया खणा में पैसे में यके सेब गल्यो है भक्सा ने कहा दाए अल्लाह मजरे महक में वंजो सजी रिश्वत खड़ी कुट जेन दे वंजो धारे वो मिया दीन कनु दूर थी के लोग सोने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी शरीयत के नुदूर थी गे न अल्लाह दे रसूल को भुला छोड़े न वो बिया अल्लाह से आके तुम भूले सो बल सिला बोसन की विरोध को आए जिन्हें बीबी आज दिन चौकर दे बाहर कदम के न रखा सड़के ने रुल दिया प्या वो बार का घर लोड़ गए न पत्ता कहनी जो केरी जाते सारे घर हम भाई साहेब अल्लाह से याद है मेरी लाठी कनु डरो मेरी लाठी बे आवाज इमें एक है ना जब दीन कनु परे हट सुन तो यो को भाई साहेब इज्जत दीन है तो बस इमें एक है ना भाई फिराउन कने को घाट पैसे हैं फौज हैं ठाट हैं बख्तन एक कुछ डेढ़ हजी सही करें दें जब जेनले फिराउन कने पैसा आया पैसा जा आवे ना कोई दिमाग वाला खराब थी उन पाएं पैसे नाल देख सारे हैं जे जरे सुने सक्रियन सूद है जाएं ते पैसा आए उन पैसे दें गिच्चे सरिया खाड़ के गाटा सुमान तो थी गे दुनिया जमीन ते ही में टूर दे कि जब धरती चिरे दे देर नहीं वे कि जब खंदे खोदो अल्लाह से फरमाए न बे सैदा बंदे दा पुत्र बन शर्म करे जमीन तेरे पियो दी नी अकड़ी जी ना जद मैं रब कुदरत दे खले नाल वडे वडे फिरौन दे बुथार बन छ फिरौन दे ठाठ न बख्त न हुकूमत दे सिक्का चलदा पे भल भले वहवाए फिरौन दी पैसे दे गमाज जाते हुकूमत दे गमाज जाते कुर्सी दे नशे वे जात फिरौन दे अन रब्बुकुम अल आला आ खुद मैं रब बन जात दी किरड़ी ते चठे मारे छती ने रब भावे बेस है ता टुकुर खने रजदा ना सुमे जो आखले मार दे उठे ने रब दाओ हे जरा खुद खावण कनु पा के सारी मखलूक को खवेंदे रब ओ हे जरा खुद सुमण कनु पा के सारी मखलूक को सुकून दे निद्रा करवेंदे अल्लाह ला इलाहा इल्लाहु वल हय्युल कय्यूम अल्लाह से फरमेदे मेरे बंदे तू दा सुते पे हो दो मैं खुदा तोरे पारे देना लाता खुद हूँ सेना तू वाला नौमा निद्र नी में करेंदा घेली नी में कुंदिया इंतजार बेटा मेरा बंदा मेरे को सदे ते मैं रब जवाब देवा चौखा सदे तो अल्लाह से होशिया मिले दा खड़े चौखरे दा नमाज नसीब कहनी है घा कपे ना पे अजान थी दी पे ये परवाह कहनी लोगो को तरस करो को खोवे खुदा करो को रहम करो अल्लाह तला मलो सुने नबी दी ताबेदारी करे सो ते को इज्जत बनसी है रहमत कहना दे गुलामी करे सो ते कामयाबी मिलसी है सही दी गुलामी ना कि तो दे कमली वाले दी ताबेदारी ना कि तो दे दुनिया ही बर्बाद है आखरत ही बर्बाद है बाकी पैसे दा बड़ा घिनन या भाल भाल दे वाह वाह ये अल्लाह दी रज़ा दी निशानी कहीं नहीं बमिया अल्लाह सी देवे दौलत देवे जी सने भाई मौला अख्तर साहब हाँ अल्लाह सी दौलत देवे तो बंदा वाला दीन ते खर्च करे अल्लाह दौलत देवे ते बंदा नमाज ही पढ़े कुरान ए जे लोग नहीं थे से अल्लाह बहुत दौलत दी ते तहज्जुद नहीं चुकदी ए जे लोग डिठे से अल्लाह इतना दौलत दीते सवेरे नमाज सजदे इवे रोंदे जो सुभान अल्लाह ओ भैया ते कई कई ए जे बेसे ते चार पैसे जो आवेन दरिंदे बन गए हाय शराब इत जिना है ओ भैया नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम सीना फरमाने
ਜਿਹੜਾ ਕਹਿੰਦੀ ਧੀ ਭੈਣ ਦੀ ਇੱਜ਼ਤ ਖਰਾਬ ਕਰੇ ਸੀ, ਜੇ ਤੱਕ ਆਪਣੇ ਅੱਖੀ ਨਾਲ ਨਾ ਦੇਖ ਸੀ ਆਪਣੀ ਬਰਬਾਦੀ ਦੀ ਮੌਤ ਨਾ ਹੋ ਸਕੇ। ਸਾਰਾ ਦੀ ਗੱਲਿਆਂ ਛੋਂ ਛੋਂ ਕਰੇ, ਸਾਰਾ ਦੀ ਮੋਬਾਈਲ ਵਗਦਾ ਪੇ, ਬਸ ਨਾ ਨਮਾਜ਼ ਨਾ ਦਰੂ ਸ਼ਰੀਫ ਨਾ ਜ਼ਿਕਰ ਨਾ ਅਜ਼ਕਾਰ ਨਾ ਕੇ, ਬਸ ਮੋਬਾਈਲ ਜੋ ਵਗਦਾ ਪੇ। ਹਾਏ ਖੈਰ ਬਰਹਾਲ ਅੱਲਾ ਸੇ ਫਰਮਾਏ, ਫਿਰਾਉਨ ਕੋ ਅੱਲਾ ਨੇ ਤਖਤ ਬਖਤ ਦਿੱਤੇ, ਫਿਰਾਉਨ ਆਕੇ ਮੈਂ ਖੁਦਾ, ਫਿਰਾਉਨ ਖੁਦਾਈ ਦਾ ਦਾਵਾ ਜੋ ਕੀਤੇ, ਫਿਰਾਉਨ ਕੋ ਨਜੋ ਮੈਂ ਆਕੇ ਫਿਰਾਉਨਾ ਬਾਲ ਪੈਦਾ ਥੀਦੀ ਤੇਰੀ ਹਕੂਮਤ ਖਾਦ ਗਈ, ਫਿਰਾਉਨ ਦੇ ਕੰਨੇ ਕੀੜੇ ਪੈ ਗਏ, ਬੋਲੇ ਹਰ ਸ਼ਹਿ ਬੇਂਦੀ ਇਕਤਦਾਰ ਹੈ, ਬੋਲਾ ਕੁਰਸੀ ਪਿਆਰੀ ਕੋਈ ਖੈਰ ਸਲਾਹ ਨਾਲ ਛੁੜੇ ਦੇ ਕੁਰਸੀ ਖਿਲੀਂਦੇ ਪਿੰਨ ਵਾਲਾ ਅੱਜ ਥੱਪੀਂਦੇ ਪਿੰਨ ਕੁਰਸੀ ਕੋ ਜਿਵੇਂ ਨਾ ਕਸ਼ਾਏ ਜੀ। ਫਿਰਾਉਨ ਪਰੇਸ਼ਾਨ ਥੀ ਗਿਆ, ਬੇਲੀ ਕੁਰਸੀ ਵੇਂਦੀ ਏ ਨਜੂ ਮੈਂ ਫਿਰਾਉਨ ਕੋ ਅਗੇ ਫਿਰਾਉਨ ਬਾਲ ਪੈਦਾ ਥੀ ਦੀ ਹਕੂਮਤ ਖਾਦ ਗਿਨਦੀ। ਓ ਉਸਤਾਦ ਜੀ ਪੰਥ ਤਾਂ ਦੇਖੋ ਸਾਡਾ 6 ਘੰਟੇ ਇਹਦਾ ਜਮ ਅਸਾਂ ਸਟਾਰਟ ਵੰਦਨ ਥੀਂਦੋ ਉਸਤਾਦ ਸਾਹਿਬਾ, ਬਸ ਕਰਵਾਉਣੇ ਦੇ ਟਾਈਮ ਤੋਂ ਅਲਾ ਮੁੱਕ ਗਏ। ਅੱਲਾ ਤਾਲਾ ਜਲਸੇ ਕਬੂਲ ਕਰੇ, ਟਾਈਮ ਦਿੱਤਾ ਘੰਟਾ ਦੇਣ, ਕੋਈ ਬੰਦਾ ਆਵੇ ਕਿ ਸੁਣਾਵੇ ਕਿ ਕਰੋ, ਉਹ ਆਵੇ ਬਸ ਕਰੋ। ਇਹ ਸਾਥੀ ਨਾਲ ਮੇਰੇ ਡੂ ਮਿਸਰੇ ਪੜਸੇ ਸਾਰੇ ਦੋ ਖਿਦਮਤ ਕਰ ਉੱਠਿਆ ਜਨਾਬ।